زخام تے درد دل دے بڑ ویسا میں تے خاک تیرا دی جتھوں لنگ سن یار شہید سی غلام فریدا شالا منگوئے دعائی نہ بچڑ سجاڑ کہیں دے نہ بچڑ سجاڑ کہیں دے حضور کیا بات عالم تخیر اولاد کے اندر ایک عاشق آدھے میں اللہ سے کوئی پوچھا یا باری تعالیٰ ایسی ہستی بھی ہے جڑی کہیں دے دکھ ونڈے دے والو دکھ نہ رہے مالک نے فرمایا ہاں وہ میرا پیارا محبوب کہ صحیح دکھ ونڈا میں جوالو دکھ نہیں رہتے شاعر نے کلم چاہتی ہے کیا لکھے دے جویں درد ونڈا مدینے دالی جویں درد ونڈدا مدینے دالی ایویں درد کوئی تو ونڈائے نہیں جاندے جویں درد ونڈدا مدینے دالی ایویں درد کئی تو ونڈائے نہیں جاندے اپنے تے اپنے اس در تو خالی اپنے تے اپنے اس در تو خالی قسم رب دشمن ہٹائے نہیں جاندے بڑی مرضی ہے یار چوپ کر دے بہت دیکھو کیسا کریم دروازہ ہے میرے آقا دا اے اپنے تے اپنے اس در تو خالی قسم رب دشمن ہٹائے نہیں جاندے جویں درد ونڈدا مدینے دا والی جویں درد ونڈدا مدینے دا والی ایویں درد کئی تو ونڈائے نہیں جاندے ساڈے حال تے کرام ہزار تھی سن ابو بکر عمر عثمان علی ساڈے حامی چارے یار تھی سن اسی قہر دی گرمی محشر اڈو جلوہ گر سرکار تھی سن جدتا بشیش سہرے گردے
تسل بیڑے پار تسل جویں درد ونڈدا مدینے دعویٰ جویں درد ونڈدا کلام بڑا طویل ہے تو میں انشاءاللہ کافی دے بھی دو شعر پیش کروں ایک شعر ہی کلام کا پیش کریں نا توجہ قبلہ حضور وقت آخری یہ مہو مدینے والے پاسے فرمائی پہ تانگا مدینے والے گھوٹ دے سبحان اللہ توجہ کرنی تھی کیا ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا اجل دے فرشتے ٹھہر جا ٹھہر جا اجل دے فرشتے دعا لے بس مصطفیٰ دعا لے ٹھہر جا ٹھہر جا سارے علاقے سے شاعر جناب شاکر سجا پاک آپ کیا فرمائیں میرا مالک دے توفیق میں کو میں ون کے تیرا گھر دیکھا ایک دیکھا رونق کعبے دی نجھا مدنی سیدان در دیکھا جویں لوگ کریں دے عمران میں بھی عمران کر دیکھا مدہ بخشش شاکر تھی بولے تیرے یار دے در تے مرنے پر ٹھہر جا اجل دے فرشتے دعا لین دے دو گھڑیاں رک جا تقدیرے سانو لگیاں توڑ نبھا لین دے اج مکدے پہلے سا میرے دو دل دے بول سنا لین دے انہیں ساری حیات ازمایا ہے اج میں نو بھی ازما لین دے میں جان حوالے کر دے سا اس جان دا مالک اللہ لین دے دعا لین دے بس مصطفیٰ نور جنہ دے سالے میں اونا نو دے سا